جے تانوں کچھ ہو گیا تو سونیوں ساری امت برباد ہو جائے گی. سونیوں صدیق دی جان جاندی ہے جائے اللہ کرے تواڈا بال بھی باقا نہ ہوئے. میرے آقا اے گل سن کے مسکران لگ پے صدیق نو دعاواں دین لگ پے. غار دے اندر گئے پہاڑ پتھراں والا ذخیرہ ہے ایک چھوٹا جہا سوراخ ہے اینو غار کیا جاندا ہے. اس غار دی صفائی کیتی ہے حضرات کیڑے مکوڑیاں دا مسکن ہے اچھی طرح صفائی کیتی. بائیں ابو بکر میں تیری عظمت تو صدقے جاواں اپنی چادر نو پھاڑ کے نبی پاک دی محبت تو قربان کر دیتا ہے. ایک ایک سوراخ اندر چادر نو پھاڑ کے سوراخ بند کر دیتے ایک سوراخ باقی ہے. حضرت ابو بکر نے اپنا پاؤں پھسا لیا ایڑی پھسا کے فرماندے نے سونیوں ہن اندر تشریف لے آؤ. آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم اندر تشریف لے آئے. آپ صلی اللہ علیہ وسلم اندر آئے نے. میرے آقا تر تر کے تھک گئے نے. ادھی رات دا ویلے مرشد پاک نے ابو بکر دی گود اندر سر رکھیا. آپ نو نیند آ گئی ہے اسے حال اندر آرام کری جاندے نے. حضرات ایک صاحب دل نے کمال جملے لکھے نے سنیا جے ذرا دھیان نال. میرے آقا صدیق دے گھرے آئے ہیں فرمایا صدیق چل تر چلیے چل ہجرت سفر تے مکیوں مدینے. سنیا جے گل تیار نال کر یار صدیق تیاری ساڈی ازلاں تو ہے یاری. تو میں بلا تاخیر دعوت خطاب دیتا ہوں مقرر شری بیان مقرر شعلہ بیان للکار شہید حضرت مولانا قاری محمد اسماعیل عتیق صاحب کو کہ وہ مخصوص انداز میں قرآن و حدیث کی روشنی میں اظہار خیال فرمائیں. مولانا قاری محمد اسماعیل عتیق صاحب. نعرہ تکبیر نعرہ تکبیر. علماء اہل حدیث علماء اہل حدیث حضرت مولانا قاری محمد اسماعیل عتیق صاحب تشریف لاتے ہیں. قاری محمد اسماعیل عتیق صاحب. اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید. اللہم بارک علی محمد وعلی
وهم ركعا سجدا يبتغون فضلا من الله ورضوانا کئیاں نو حور پسند کئیاں نو نور پسند کئیاں نو موسیٰ دا کوہ طور پسند قسم خدا دی محبانو نالین پاک دی دھول پسند آقا تو رحیم پسند تو کریم پسند تیری شان دیئے تعظیم پسند دنیا دینا ایک پاسے ساکوں تیڑے نا دی میم پسند ایک وار پسند لکھوار پسند سنے آقا دا ہے دیدار پسند جتھے اتھرو صدیق دے ڈل دے رے ساکوں آقا دیو رخسار پسند جرار پسند کرار پسند صدیق داہے پرچار پسند جتے زہرا عائشہ راندیاں نے ساکوں آقا داؤ گھر بار پسند جیڑا روزے وچ نال ستائے اس عمر دی ساکوں این پسند جیڑا روزے وچ نال ستائے اس عمر دی ساکوں این پسند جنوں لقب سی ملیا ذنورین اس غنی دی ساکوں گین پسند جتے آقا نے آپ لواب لایا اس علی دے ساکوں نین پسند عتیق دیوانہ ہے زبدہ ساکوں حسن پسند ساکوں حسین پسند رضی اللہ عنہم اجمعین مختصر حمد و ثنا اور درود و سلام دے بعد بابا جی تھوڑا جا چکر بھی گیڑا بھی دیو تاکہ تھوڑا جا حصہ انہاں دا بھی پہ جائے مچھراں اسی مہمان ہاں کوئی تھوڑا ساڑا لحاظ کر لو اے میزبان نے انہاں نو کھوائی رکھو مچھر کوئی گل نہیں مچھر جی انہاں نو کھائے گا تاں بھی فائدہ جی اے کھان گے تاں بھی انہاں دا خون بڑا وادوں ہے کوئی گل نہیں تھوڑا تھوڑا چوس لے گا تو خیر ہاں ہن کوئی پتہ لگ گیا میرے یار پیچھے بیٹھے نے او مچھر تھوڑا جا ٹیکا لا لین برداشت کر لو گے یا مولوی نو ٹیکا لاندا رہے پھر تسی خوش ہو کے بیٹھے رہو گے بول دے بابا دیر تو گھنٹہ ڈیڑھ گھنٹہ ہو گیا بتیرا تھاڑا آپریشن ہو گیا تھوڑا جا تھوڑا بھی ہونا چاہیے تاکہ صاحب برابر رہے بول دے اللہ پاک سبنا دی حاضری قبول فرمائے بابا یاسین اللہ پاک تین تندرستی دے ہر 4 منٹ بعد تو بس گیڑا دینا ہے حساب برابر رکھنا ہے اللہ پاک تن جزائے خیر دے تاکہ سانو بھی پورا کو سکھ دا سا آئے تے میں انتظامیہ آگے گزارش کرانگا پرے کوئی 1-2 لیٹاں بالو کوئی پرے تھوڑی یہ چلے جان تے تھوڑا جا چلو سکون ہو جائے اللہ پاک جزائے خیر دے مولانا رانا حفیظ اللہ صاحب بھائی حفیظ الرحمن صاحب مولانا عمیر محمدی صاحب بہترین نعت خان ہیں تے قاری سیف الرحمن صاحب یہ سارے میرے بھائی دوست احباب بڑی محنت نال پروگرام رکھے ہے اللہ پاک قبول فرمائے تے نجات دا ذریعہ بنائے
اچھی کہو آمین۔ 202 کھدر والے تو پیارے بھائی میاں پرویز صاحب تشریف لے آئے، ماسٹر لیاقت صاحب، پورا قافلہ، اللہ پاک ان بھائیاں نوں جزائے خیر دے۔ ہائر کمپنی نے جڑے فریجاں فروجاں کدے لئیاں جی، میرا یار بیٹھا ہے انعام الرحمان، اللہ پاک ان جزائے خیر دے، اسے محلے رہائش ہے، بڑی محبت کرتے ہیں، اللہ پاک تندرستی عطا فرمائے۔ او 222 کوہلا چودھری سرفراز جٹ صاحب ماشاءاللہ، ایک کیویں ہو سکتا ہے اساں پروگرام تے آئی تے چودھری سرفراز نہ آئے، ممکن ہی نہیں۔ اللہ پاک بھائی نو جزائے خیر عطا فرمائے، تندرستی والی لمبی زندگی دے۔ ادھر ماشاءاللہ جینٹری ٹیلر ماسٹر یا فاروق تے انہاں دے بڑے بھائی، اللہ پاک انہاں نوں برکتاں عطا فرمائے۔ یہ لائٹ ہے جو کمائی ہے نا تے میں نے پتہ لگ گیا ہے ساڑھے بگا سیٹھ منیر چودھری منیر صاحب ماشاءاللہ، منیر رحمانی صاحب وہ بھی تشریف لے آئے نے، اللہ پاک انہاں نوں تندرستی دے۔ حضرات میرے بعد نا خطیب پاکستان بلبل قرآن قاری محمد الیاس مدنی صاحب دا بیان ہونے والا ہے، دعا تک انشاءاللہ بہو گے تساں اچھی کہو انشاءاللہ۔ اللہ پاک ایک ایک منٹ بہنا قبول فرمائے۔ میں قرآن پاک دی جڑی آیت پڑھی ہے جو بھائیاں نے ڈیوٹی لگائی ہے، اسے حوالے نال کوئی چند گزارشات عرض کرنا چاہنا۔ حالت ایمان اندر جڑا نبی پاک دی زیارت کرے انہوں صحابی کیا جاندہ ہے۔ ایک ایک صحابی تے اللہ پاک نے جہنم دی اگنوں حرام تا ہے، ذرا کہو سبحان اللہ۔ اے صحابہ دی شان ہے جڑا حالت ایمان اندر نبی پاک دے صحابہ نہ ملاقات کرے، زیارت کرے، اللہ پاک نے ان تابعین تے بھی جہنم دی آگنوں حرام کر دیتا ہے۔ بخاری مسلم دی روایت ہے، رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا، رانا عباد علی او بیجے تو پورا قافلہ گرمی دی شدت ہے، ان دے باوجود میرے بھائی کثیر تعداد اندر آئے، اللہ پاک راضی ہو جائے، سبنا دا آنا قبول فرمائے۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا، حالت ایمان اندر آپ دی زیارت کرنے والے صحابہ سبنا پہ جہنم دی آگ حرام ہے۔ آپ نے فرمایا، لوگوں میری امت دا بعد وچان والا بندہ احد پہاڑ جتنا سونا رب دے راہ اندر خرچ کرے، کتنا؟ احد پہاڑ کوئی چھوٹا یا پائیا آدھا کلو دا نہیں، 12-14 کلومیٹر دا لمبا چوڑا پتھران دا ذخیرہ اور پہاڑ، اتنا سونا رب دے راہ اندر دیو۔ آج کل منڈے دی شادی ہوئے جے کڑی والے کہنا 2 کو تولے کو زیور بنا دیو تے بابا جی نو دندل پہ جاندی ہے۔ منڈے میرے 4 نے، ایک منڈے نو 2 تے دوجے سارے نو 2 بے ہوش ہو جاندہ، پھر پانی دے جھنٹے مارو، کیوں؟ 2,40,45 نو تے ایک تولا ہو گیا سونا۔ اس حکومت دا اللہ بیڑا ہی گل کرے، آمین کو۔ او بل پرے نہیں جاندے تے تولے کتھوں پائے جانگے، کیوں جی میاں پرویز صاحب؟ بجلی بل پرے نہیں جاندے تے منڈے دی شادی تے تولے تالے کتھوں پانے نے آسان۔ جو کہندے مولانا آج کل کھائیے یا بجلی دے بل پریے، یا اللہ انہوں ہدایت دے دے جڑے اتے بیٹھے ہیں، یہ غریبان دا دکھ درد نہیں سمجھ دے، یا اللہ انہوں ہدایت عطا فرماتے، اے ماڑے غریبان دے کوئی پورا ہم درد خیر خواب بن جان، اچھی کو آمین۔ مسجد میں جڑا بل آندہ ہے نا اوتے بھی ٹی وی ٹیکس آندہ ہے، ایسے اللہ دے پٹھے نے انہوں یہ نہیں پتا مسیطے ٹی وی چل دا ہے، اور بول دے اور مسیطے ٹی وی چل دا بول دے نہیں تُسی اچھی ذرا بول دو تے اوتے لکھے آندہ ٹی وی ٹیکس مسجد نو 10 بندہ، انہوں نے بندہ پوچھے بھی تُسی مسلمان ہو کیڑی نسل چوں ہو تو انہوں پتا نہیں مسجد نو کہا دا ٹی وی ٹیکس بھائی، ذرا بول کے تو سو گل دیانت داردی ہے کہ نہیں؟
اللہ پاک اس قوم کو ہدایت دے تے ساڈی انہاں کو چھیتی جان چھٹ جائے جڑی تسی آمین کہہ تون لا رہے ہو میرا مینوں انج لگ رہا جویں تانوں یہی پسند نہیں انہاں نال کتے تانوں لو تے نہیں ہو گیا جس انہاں حکمراناں نال تانوں لو ہے تے بھائی پھر تسی رکھو انہاں نو سانوں نہیں یہ چاہیے یا اللہ کوئی ایسا حکمران دے دے جڑا غریباں دا خیر خواہ ہوئے یا اللہ جڑا غریباں دا ہمدرد ہوئے کہو آمین میں گزارش کرنا چاہنا رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے احد پہاڑ جتنا سونا اللہ پاک دے رستے اندر خرچ کرو میرا ایک صحابی مٹھی بر جاؤں لے کے رب دے راہ اندر نکلے خدا دی قسم آقا فرماندے نے احد پہاڑ جتنے سونے نالوں صحابی دے مٹھی پر جاؤں زیادہ عزیز اور زیادہ محبوب نے کو سبحان اللہ یہ مقام صحابیت ہے صحابہ دا درجہ اور شان عظمت ہے شیخ صاحبہ دروازے علی لیٹ چلاؤ خضرہ باہر دا بلب چلا دیو مہربانی ادھر میری طرف دھیان فرماؤ جی میں گزارش کر رہے ہیں اس صحابہ دی عظمت ہے جنہ ایک ایک منٹ اللہ پاک دی رضا لی گزارے قرآن پتہ کی حمد ہے فرمایا یبتغون فضلا من اللہ ورضوانا نبی پاک دے غلام چاہندے نے ہر ویلے کوئی جستجو ایک کوئی کوشش ایک کوئی لگنے کہ رب راضی ہو جائے آسمان والا داتا راضی ہو جائے حضرات ادھر میری طرف دھیان کرنا پیارے بھائی بلبل قرآن خطیب پاکستان مولانا قاری محمد الیاس مدنی صاحب حافظ اللہ تعالیٰ آگے نے انشاءاللہ تے بس کروانے انہاں دا بیان جلدی بس تسا تیار ہو ذرا گوڑے چھڑو کھا ایک مرتبہ کہو سبحان اللہ امام الانبیاء دے یار دا تذکرہ شروع کریے افضل البشر بعد الانبیاء نبیاں دے بعد جندہ مقام حضرت ابو بکر صدیق مل کے کور رسی اللہ بولو جتنے نبی پاک دے غلام چوندے نے آسمان والا رب راضی ہو جائے آسمان والا داتا راضی ہو جائے صحابہ نے رب نو راضی کرنا چاہیا اللہ پاک ناتے راضی ہو گیا رضی اللہ عنہم ورضوان سنو ذرا تیانال اصحاب ستارے ہم آقا چن تو من کوئی زورتا نہیں اصحاب محمد دا گلشن تو من کوئی زورتا نہیں رب پاک صحابت راضی ہے ذرا کہو سبحان اللہ تسی بجلی تے چل دے ہو ماں شکرے جائے بجلی آ گئی ہے ذرا کہو سبحان اللہ رب پاک صحابت راضی ہے جتی جنہ پیار دی بازی ہے گئے وار نبی تو تن من دھن تو من کوئی زورتا نہیں اصحاب محمد دا گلشن تو من کوئی زورتا نہیں اصحاب ستارے ہیں آقا چن تو من کوئی زورتا نہیں جد بھار عملان دی تل ویسن گستاخ صحابہ رل ویسن کٹ کٹ کے فرشتے دے سن بھر تو من کوئی زورتا نہیں میں عرض کرنا چاہتا نبی پاک دے جتنے صحابہ نے ہر ویلے ایک کوئی جستجو لگی ہے یبتغون فضلا من اللہ
ورضوانا آسمان والا رب راضی ہو جائے انہاں دا ہر عمل اللہ پاک دی خوشنودی اور رب دی رضا اور رحمت واسطے ہے آسمان والا داتا راضی ہو جائے دنیا جاندی ہے جائے حضرات مسائل پریشانیاں دکھ تکلیفاں وطنوں بے وطن ہجرت یہ سب کچھ برداشت کر لیا ہے اللہ پاک دی خوشنودی لئی اللہ پاک دی رضا اور رحمت لئی آسمان والا رب انہاں تے راضی ہو گیا سنیا جے میری طرف دیکھے آجے جتنے نبی پاک دے غلام سارے شانہ والے آپ دے اہل بیت آپ دا کرانا بھی عظمتہ شانہ والا حضرات اہل بیت سے آخری بھی نے آپ دے خونی رشتہ دار بھی نے آپ دے دیگر اصحاب او بھی شانہ والے حضرات میری طرح محبت نال دو تین جملے اور سنو تاکہ گل لگے توڑیے صحابہ دے نغمے سناون ثواب میں چاہوں نا تو اڈا تھوڑا کو موڑ بن جائے تو ساں تیار ہو جو تے مدنی صاحب کا خطاب کروائیے ذرا ہوشیار ہو کے محبت نال ذرا سجیبان چوکے کوئی گج کے کو سبحان اللہ کہہ دیو پرانے یارہ یاری دینا نہ کرو پرانی یاری ہے تے تو ساں ہونا آدھ وچ یاری جھڑن لگے ہو ایک جھولیاں دا وڈ نہیں یاری ہے اللہ کرے ایتھے بھی محبت رب قبول کرے تے قیامت رو میں جے کٹھیاں نبی پاک دے ہتھوں حوض کوثر نصیب فرمائے کو آمین سجی بان چوک کے کو آمین حضرات ذرا غور کرنا محبت والے پیار والے جملے صحابہ دے نغمے سناون ثواب شان صحابہ سناون ثواب مقام صحابہ سناون ثواب محمد یارا دی جتیاں دے تھلے اے اکھیاں اے پلکا بچھاون ثواب اے اکھیاں اے پلکا بچھاون ثواب صحابہ دی عزت نموز دی خاطر اے جلسے اے محفل کراون ثواب صحابہ دے نغمے سناون ثواب محمد الرسول اللہ والذین معه اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا میں نبی پاک دے یار غار دا تذکرہ کرا سنیا جے افضل البشر بعد الانبیاء نبیان دے بعد مقام میں ابو بکر صدیق دا مقام رضی اللہ تعالیٰ آقا فرمایا کر دے صحابیو جتنے لوگاں میرے تے احسان کیتے نے میں تمام لوگاں دے احسانہ دے بدلے دنیا تے اتار دیتے ایک میرا یار ابو بکر ہے جن دے احسانہ دے بدلے نہیں اتار سکیا ابو بکر دے احسانہ دے بدلے آسمان والا رب آپ ہی اتارے گا اللہ پاک بدلے آپ ہی عطا کرے گا ابو بکر صدیق کون رضی اللہ تعالیٰ حضرات میرے مرشد پاک دوپہر دا ویلا ادھر مکے والے پراپگنڈا کیتا دارو ندوہ دے اندر میٹنگاں کیتیاں نے اللہ پاک نے انہاں میٹنگاں انہاں دا پراپگنڈا رسول اللہ دے قتل دے جڑے منصوبے نے بدریہ وحی آمینہ دے لال نو آگاہ کر دیتا آسمان تو جبرائیل آئے سونیو آج رات اپنے بستر تے نہیں جے لیٹنا آج رات تو سا مکیوں مدینے گوج کر جانا ہے دوپہر دا ویلا میرے آقا نے چادر اپنے سر تے لئی جویں بندہ جھوم مار لیندہ ہے جھمی ماری ہے میرے آقا سیدنا ابو بکر صدیق دے گھرے تشریف لے گئے اما جان عائشہ بیان کر دیا نے آج
آج تو پہلا نبی پاک دوپہر نو کدی بھی ساڈے گھرے نہیں آئے کسے اطلاع دینے والے صدیق نو گیا صدیق آمینہ دے لال تیرے بوئے تے آ رہے نے صدیق جلدی نہ دروازے تے پہنچے میرے آقا نے سلام عرض کی تھی اجازت لئی صدیق آندہ سونے اجازت ہے آج تک شدت گرمی دوپہر دا ویلا کدے تسا میرے بوئے تے نہیں آئے انج لگ دے آج کوئی ضروری کام میں آقا فرما دینے ابو بکر اے گھر والے انو ذرا سیڈ تے کر دے گل کرنا چاہنا حضرت صدیق آندے نے سونے ہو اے میرے گھر والے تو اڈے گھر والے نے فکر نہ کرو سونے ہو بے فکر ہو کے جو حکم کرنا کرو ساتا بیدارا آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا آقا فرماتے نے ابو بکر میں نو رب نے اجازتاں دے دیتیاں نے آج رات مکہ چھوڑ کے مدینے نو چلا جانا ہے صدیق دا سونے میرے لکھی آڈر ہے آقا فرماتے نے اللہ پاک نے تیرا نام لے کے فرمایا ہے سونے مکہ مدینے چلے جاؤ ابو بکر اپنے یار نو نال لے جاؤ صدیق چل تیاری کر حضرت ابو بکر نے اپنی بیٹیاں اسماء بنت ابی بکر سیدہ عائشہ نو حکم فرمایا کو راشن پانی زیادہ بن دیتا جائے ابو بکر فرماتے نے سونے ہو میں کتنے دنوں تو 2 اونٹنیاں تیار کی دیا نے موٹیاں تازیاں نے ایک اونٹنی میں تو اڈوں دینا ایک تے میں سفر کرانگا آقا فرماتے نے ابو بکر ویسے اونٹنی میں نہیں لینی اس اونٹنی دا میں تینوں پیسے دیاں گا میں تیرے کوئی مول خریداں گا حضرات میرے آقا دی خودداری ہے ورنہ ابو بکر نبی پاک کو پیسے لوے یہ تے ممکن ہی نہیں جیڑا سب کچھ قربان کرن لی تیار ہے بھلا اونٹنیاں دے پیسے کیویں لے سکتا ہے آقا فرماندے نے آج رات میں تیرے کو لا جانا ہے اپنے بستر تے علی نو لٹائے رضی اللہ تعالیٰ نو آقا فرماندے نے علی بے فکر ہو جا غم نہ کری میں جا رہے ہوا میری چادر اوڑ کے بستر تے لیٹ جا تے صبح دن چڑھے گا تے پھر تم ہی پیچھے تشریف لے آئی آقا فرماتے نے دنیا دی کوئی طاقت تیرا بال باقا نہیں کر سکتی حضرت علی فرماتے نے رسول اللہ نے کہہ دیتا میں بے فکر ہو کے پرسکون نیند سو گیا ادھر 11 کافر نے جنہ ہر قبیلے دا سردار جنہ گھر دا گھراؤ کر لے میرے آقا سورہ یاسین پڑھتے نے حضرات انج کر کے مٹی دی مٹھ چکی ہے اللہ پاک فرماندے نے سٹنا تو اڈا کم ہے انہاں نو انیا کر دینا ساڈا کم ہے نبی پاک تو نکلے صدیق دے گھرے چلے گئے حضرات صحیح روایات اندر ہوندے حضرت ابو بکر دے گھر دے پچھلے پاس ایک کھڑکی ہے اس کھڑکی چ نکلے تے میرے پاک پیغمبر نے یمن دا رخ اختیار کر لیا ابتدائی سفر اندر یمن دی طرف رخ کر لیا کیوں مکے دے مشرکان نے یقیناً رسول اللہ اور صدیق اکبر نو ڈھونڈنا ہے انہاں تلاش کرنا ہے اور انہاں نو یہ بھی پتا ہے دیگر مسلمان مدینے یسرب جا چکے نے رسول اللہ بھی مدینے گئے ہوں گے یہ مدینے دے رستے تے تلاش کرن گے نبی پاک نے فرمایا ابتدا دے اندر یمن نو جانے ہیں پھر اگے جا کے مدینے دے رستے تے حضرات مدینے دے رستے تے روانہ ہو جائیں گے پھر نکلے تر پہ غور نہ گل سننا دھیان نال امام کائنات جناب محمد سارے نہیں بولے صلی اللہ علیہ وسلم طور پہ ایک پہاڑی آئی پہاڑی تے چڑھے تے میرے مرشد پاک نے نظرہ ماریاں بیت اللہ دی طرف آپ دی نظر گئی تے آپ زارو قطار رون لگ پہ آقا فرما دے ہو بیت اللہ رب دیاں گھرا میرا دل کردہ سی میں ایتھے وقت گزار دا ایتھے نمازاں پڑھدا لوگاں دے کنی آوازاں پاؤندا لیکن تیری اولاد چنگی نہیں انہیں میں نو سکون نہ رہن نہیں دیتا نبی پاک نالے رون لگ پہ تے نالے مرشد پاک فرمائی جاندے نے او رب دیا گھرا جے رب نے چاہیا تے میں جلدی دوبارہ آوانگا ادھی رات دا ویلا آقا فرما دے نے دوبارہ آوانگا تیریاں زیارتاں کرانگا آقا ایک قدم اگے چک دے نے مڑ کے بیت اللہ نو ویندے زارو قطار
پھر مڑ کے بیت اللہ نو ویندے رون لگ جاندے نے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ میں صدقے قربان جاواں میرے آقا دی پچھانی چوم دے تے رو رو کے کہندے نے اے میرے محبوبہ دیر ہو رہی ہے دشمن کتے سر تے چڑھناڑ سونے ہو فجر تو پہلا پہلا کتے دور جا کے چھپنا ہے یہ تو نکل چلو رب دوبارہ بڑے موقع دے دے گا تے ساڑھے بابا جی علی محمد سمسام رحمت اللہ علیہ ایستیانے بنگلے دا بابا بڑا پیارا ترجمہ کردہ ہے سنیاں جے گل ذرا تیارنا بابا جی ترجمہ کر رہے ہیں کعبے بل ڈٹھا نبی ہجروں ربانے نے لے رب دیا گھرا میرے کوچ چلانے نے ایتھے زنانیاں تے بال ایانے نے کافران دے کفر پیتی رات سریر دی جو کب زندی ڈٹھی جگہ دے پیر دی صلی اللہ علیہ وسلم میرے آقا نالے بیت اللہ نو ویندے نے تے نالے رو رو کے فرمائی جاندے نو اے رب دیا گھرا چاندہ سی دل ایتھے پڑھدا نمازاں میں چاندہ سی دل ایتھے پڑھدا نمازاں میں پاک خدا دے اگے کردہ نیازاں میں لوکاں دے کنی پوندا نیک آوازاں میں پر تیری اولاد نائی نیک خمیر دی جو کب زندی ڈٹھی جگہ دے پیر دی مڑ مڑ پہ ویکھن نالے ہنجو نے کیریاں مڑ مڑ پہ ویکھن نالے ہنجو نے کیریاں چوک لیاں اللہ اتھوں رزق دیاں ٹیریاں کرساں نہ کرساں پھر زیارتاں تیریاں اللہ نو معلوم ساری بات تقدیر دی جو کب زندی ڈٹھی جگہ دے پیر دی رو رو کے ودیا ہویا نبی حقانی جے جمدہ صدیق مڑ مڑ سونی پیشانی جے میں صدقے قربان کیوں لائی حیرانی جے ہندائے کویلا نہیں ساعت تاخیر دی جو کب زندی ڈٹھی میرے پاک پیغمبر نو صدیق فرما دے میں سونے ہو دیر ہو رہی ہے لیٹ ہو رہی ہے رب نے چاہیا پھر آ جانگے ادھی رات دا ویلے جمعہ دا دن نے میری طرف دیکھنا تے سفر دے اینڈ دے اندر نبی پاک نے ہجرت دا آغاز کیتا ہے جمعہ تے ہفتے والی رات نو درمیان نکلے میں حضرات اے جیڑا سور پہاڑ ہے جنہوں غارِ سور کیا جاندہ ہے اے تقریباً مکے تو 3 میل دی چڑھائی دا سفر ہے کوئی 4 کلو 5 کلومیٹر سفر بن جاندہ ہے میرے پاک پیغمبر اور ابو بکر صدیق طور پہ حضرات اتنا مشکل ترین سفر ہے ادھی رات دا ویلے رات دا سناٹا ہے اندھیرا چھایا کوئی روشنی نہیں کوئی بجلی نہیں کوئی روشنی دا انتظام کوئی نہیں میرے پاک پیغمبر اور صدیق اکبر ترتے جا رہے ہیں رستہ کوئی نہیں سپیشل سڑک کوئی نہیں پتھراں دی اوپر چڑھ دیا روایات اندر ہوندہ ہے چنجاں والے پتھر میں اے نکیلے پتھر میرے پاک پیغمبر دے پیران دے اندر لگ دینے آپ زخمی ہو گئے ایک روایت اندر ہوندہ ہے مرشد پاک جدوں مکیوں نکلے آپ نے ایڑیاں چوک لیاں پپا بھارت طور پہ کتے دشمنانوں کھرے دا پتہ نہ لگ جائے
جائے پاؤں دے نشان تے پیچھے پیچھے نہ آ جان آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم تردیاں شدید زخمی ہو گئے پیر سج جاندے نے آج جڑے حاجی حج کرن جاندے نے جڑے نوجوان منڈے نے انہاں نوں میں مشورہ دیاں گا اللہ تانوں مکے لے جائے مدینے لے جائے ایک مرتبہ غار سور تے چڑھن دی کوشش کرے آ جائے بڑے بڑے جواناں دیاں باکاں نکل جاندیاں نے حضرات ہتھاں اندر پانی دیاں بوتلاں پھڑیاں جگہ جگہ رک کے سٹاپ کرو پھر بھی 3-4 گھنٹے سفر لگ جاندہ ہے اتنیاں سہولتاں ان تے پہاڑ کٹائی کر کے رستے بنا دیتے گئے نے پھر بھی بندے دیاں باکاں پہ جاندیاں میں صدقے قربان جاواں میرے آقا دے قدم زخمی نے صدیق کہنے لگے سونے ہو میرے کندھے کے سواستے نے میرے کندھے آتے سوار ہو جاؤ حضرت ابو بکر نے رضی اللہ تعالیٰ عنہ نے نبی پاک کو اپنے کندھیاں تے سوار کر کے حضرات پہاڑ دی اوپر چڑھنا شروع کر دیتا ہے خطرہ پیچھے دشمن کتے نہ آ جان بڑی تیزی دے نال میرے مرشد پاک کو لے کے غار سور دے بوئے تے پہنچ گئے صدیق آندہ سونیوں ایتھے تھوڑی دیر رک جاؤ ذرا میں غار دی پہلے صفائی کراں صدیق آندہ سونیوں میں نو تو اڈی بڑی فکر ہے اگر میں مر گیا میں تے کلا آدمیاں کلا جنام آدمیاں کوئی گل نہیں اللہ نہ کرے جے تو انہوں کچھ ہو گیا تو سونیوں ساری امت برباد ہو جائے گی سونیوں صدیق دی جان جاندی ہے جائے اللہ کرے تو اڈا بال بھی باقا نہ ہوئے میرے آقا اے گل سن کے مسکران لگ پہ صدیق نو دعاواں دین لگ پہ غار دے اندر گئے پہاڑ پتھراں والا ذخیر ہے ایک چھوٹا جا سوراخ ہے انہوں غار کیا جاندہ ہے اس غار دی صفائی کیتی ہے حضرات کیڑے مکوڑیاں دا مسکن ہے اچھی طرح صفائی کیتی وائے ابو بکر میں تیری عظمت تو صدقے جاواں اپنی چادر نو پھاڑ کے نبی پاک دی محبت تو قربان کر دیتا ہے ایک ایک سوراخ اندر چادر نو پھاڑ کے سوراخ بند کر دیتے ایک سوراخ باقی ہے حضرت ابو بکر نے اپنا پاؤں پھسا لیا ایڑی پھسا کے فرماندے نے سونیوں اور اندر تشریف لے آؤ آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم اندر تشریف لے آئے آپ صلی اللہ علیہ وسلم اندر آئے نے میرے آقا تر کے تھک گئے نے ادھی رات دا ویلے مرشد پاک نے ابو بکر دی گود اندر سر رکھیا آپ نو نیند آ گئی ہے اسے حال اندر آرام کری جاندے نے حضرات ایک صاحب دل نے کمال جملے لکھے نے سنیا جے ذرا دھیان نال میرے آقا صدیق دے گھرے آئے ہیں فرمایا صدیق چل تر چلیے چل ہجرت سفر تے مکہ و مدینے سنیا جے گل تیار نال کر یار صدیق تیاری ساڈی ازلا تو ہے یاری ابو بکر کر یار صدیق تیاری ساڈی ازلا تو ہے یاری ہجرت دی منزل پاری ساڈی ازلا تو ہے یاری حضرت ابو بکر صدیق فرماندے نے میری حاضر آقا جانے جد جاند کراں قربان پھر کو سبحان اللہ میری حاضر آقا جانے جد جاند کراں قربان میرے بس وچ نہیں انکاری ساڈی ازلا تو ہے یاری ساڈی ازلا تو ہے یاری جدوں نبی پاک دے پاؤں زخمی ویکھے حضرت ابو بکر صدیق فرمان لگے کیوں سج گئے نے پیر تیرے ان کس لئی کندے میں
ازلا تو ہے یاری تین میل دی چڑسا چاڑی ساڈی ازلا تو ہے یاری غار دے دروازے تے پہنچ کے صدیق فرماندے نے ذرا ٹہر بنج سرکارے پہلے صاف کرے سنگارے مینو جان جناب دی پیاری ساڈی ازلا تو ہے یاری رسول اللہ ٹھہر گئے غار نو صاف کر لیا حضرت صدیق فرماندے اندر آ جاؤ ایک سوراخ تے پاؤں ایڑی رکھ لئی کچھ دیر بعد ایک موزی آیا ایک کالے نے ابو بکر صدیق دی ایڑی تے ڈنگ ماریا حضرت ابو بکر صدیق نے پیر نہیں چکیا کہ نبی پاک دی نیند اندر خلل نہ آ جائے محبت کہہ رہی ہوئی صدیق پیر نو دبا زہر نو چڑھا رسول اللہ نو سوا تے رب نو منا لیکن تکلیف دی وجہ نال ایک دو آنسو نکلے نے میرے آقا دے چہرہ انور تے گرے آقا بیدار ہو کے فرماندے نہیں ابو بکر کی بڑھ گیا سونے موزی نے ڈانگ مارے میرے آقا فرماندے نے ابو بکر ایڑی ادھر کر اپنے لعاب انگلی نہ لگایا ہے ابو بکر دی ایڑی تے لایا اللہ پاک نے شفاواں عطا کر دتیاں ایک روایت اندر ہوندا ہے آقا فرماندے ہوئے ابو بکر تم میرا دنیا تے بھی ساتھی ہے غار دا بھی ساتھی ہے کل قیامت نو حوض کوثر تے بھی ابو بکر تو میرا ساتھی ہے رضی اللہ تعالیٰ نو آقا فرماندے نے ہن طبیعت کیسی ہے صدیق اکھاں گلیاں کر کے کہن لگا سونے ہو ہر مشکل سر تے چاساں میں لگیاں توڑنے باز پھر کہو ہر مشکل سرتے چاساں میں لگیاں توڑنے بازاں میں صدقے لکھ لکھ واری ساڈی ازلا تو ہے یاری تین راتاں غار دا منظر میری گود نبی دا بستر نہ بھول سا عمراں ساری ساڈی ازلا تو ہے یاری کی عتیق کرے بیانے بے دستا خود قرآن صدیق دی کارگزاری ساڈی ازلا تو ہے یاری حضرت ابو بکر صدیق دا ایک غلام جن دا نام عامر بن فہیرہ رضی اللہ تعالیٰ عنہ یہ سارا دن بکریاں چراندا ہے ایدیاں ڈیوٹیاں لگائیاں پہلے پروگرام طے شدہ یہ حضرات سارا دن بکریاں چراندا ہے شام دا ٹائم ہوندا ہے پہاڑی دے قریب آ جاندا جویں اندھیرا ہو جاندا ہے آستا آستا بکریاں نو ہانک کے غار سور دے بوئے تے لے جاندا ہے ادھی رات نو پہنچ کے ابو بکر صدیق میرے اور توڑے مرشد پاک جناب محمد صلی اللہ علیہ وسلم نو بکریاں دا دودھ پلاندا ہے صبح فجر دن چڑھن تو پہلا یہ تو بکریاں ہانک کے لے جاندا ہے حضرت ابو بکر صدیق دا ایک بیٹا عبداللہ سارا دن مکے دے اندر گلاں سندا ہے یہ مکے والے ادھر ادھر لبدے پھردے نے سارا دن گلاں سندا ہے جدو رات نو سو جاندے نے ادھی رات نو صدیق دا بیٹا غار سور تے چڑھ کے اپنے ابا جی دے کول اپنے مرشد پاک دے کول پہنچ کے سارے مکے دی خیر خبر تے خبراں جا کے بیان کردا ہے حضرات ادھر کیے ساری رات ڈیوٹی دیندے رہے صبح ویکھیا حضرت علی نبی پاک دی چادر اوڑھ کے لیٹے نے انہاں پوچھے علی جی پیارے پیغمبر کتے مرشد پاک کتے دسیا میں کڑا پہرے دار اللہ بہتر جانتا ہے یہ تو ابو جال نکلے آتے صدیق دے دروازے تے آیا ہے دروازہ کھٹکیا حضرت اسماء بنت ابی بکر باہر آئیاں کہنے لگا لڑکی ہے تیرا بابا ابو بکر صدیق کدھر گیا بیٹی نے کہا میرا ابا جی کدھر گئے اللہ پاک کی بہتر جان دینے حدیث اندر ہوندہ ہے ابو جال نے زور نال تماچا مارے ہیں سید اسماء دے چہرے تے کان دے اندر بالی پائی ہے یہ زیور ٹوٹ کے زمین تے گر جاندہ ہے حضرات بیٹیاں بھی رسول اللہ دی خدمت اندر بیٹا بھی رسول اللہ دی خدمت اندر بابا ابو بکر بھی رسول اللہ دی خدمت اندر پورا خاندان میرے پاک
پیغمبر دی خدمت اندر لگ گئے, اللہ دی رضا لی خدمت کر رہے ہیں. آج لوگ اٹھ کے کہن معاذ اللہ استغفر اللہ ابو بکر تے ایمان تو پھر گیا. اللہ ایسے لوگاں نو تباہ و برباد کرے. اور میاں صدیق اگر ایمان تو پھر گیا تے باقی صحابہ دا کیا بڑھے گا؟ اللہ میری توبہ, انہاں دیاں شاناں انہاں دا مقام دے کیا کہنے. آج کوئی کتا آسمان دی طرف منہ کر کے بھونکتا ہے, جتنا مرضی بھونکے چند سورج دی روشنی کم نہیں ہوئے گی. کوئی آسمان دی طرف منہ کر کے تھوک چھٹے, تھوک آسمان تے نہیں پہنچے گی, اوندے اپنے چہرے تے آ جائے گی. کوئی ابو بکر صدیق تے انگلی اٹھائے, اما جانا عائشہ صدیقہ تے انگلی اٹھائے, خدا دی قسم وہ خود ذلیل و رسوا ہو جائے گا. اور جنہاں نو رب نے اونچیاں کر دیتا ہے, دنیا دی کوئی طاقت نیچا دکھا سکتی. حضرت صدیق دی صداقت انشاءاللہ قیامت تک چمکتی رہے گی, انشاءاللہ قیامت تک دمکتی رہے گی. کہو ذرا انشاءاللہ, بانچوں کے کہو ذرا انشاءاللہ. انشاءاللہ میں گزارش کر رہے ہیں, اسی طرح وقت گزر رہے ہیں. 3 راتاں 3 دن نبی پاک غار دے اندر رہے. اتوار اور سوموار والی رات نو, درمیانی رات نو امام الانبیاء نے غار نو چھوڑیا. ان دے تو پہلے گل سنو جے مشرکان دی کی کیفیت ہے. جویں پاگلانوں کیڑے پیدا دے لب دے پھردے نے, جے مسلمانوں دا مرکز مدینہ بن گیا, رسول اللہ مدینے پہنچ گئے, اساں برباد ہو جانا ہے. لبو تلاش کرو زندہ یا مردہ, جیڑا دونوں ہستیاں نو لے آئے 100 اونٹ انعام دے دیتے جان گے. انہاں مشرکاں اعلان کر دیتا, مارن والیاں نالوں بچان والا ڈاڈا, بچان والا گج کے بولو. یزدانی شہید رحمت اللہ علیہ فرمایا کر دے, او آسمان تو ڈگ کے نہیں مردہ, بھوٹا رزق اجیں جندہ ہریا ہووے. او آسمان تو ڈگ کے نہیں مردہ, بھوٹا رزق اجیں جندہ ہریا ہووے. دریاوی اس نو ڈوب دے نہیں, ہاتھ خدا نے جس دا پھڑیا ہووے. اکھاں پھیر لیندے کچھ یار بیلی, سارے نہیں کچھ کچھ, اکھاں پھیر لیندے کچھ یار بیلی. اوکھا ویلا جد جند تے بنیا ہووے, اوکھا ویلا جد جند تے بنیا ہووے. خنجر 10 لگن پاویں لاکھ لگن, خنجر 10 لگن پاویں لاکھ لگن, نہیں مردہ جے ربو نہ مریا ہووے. جنہوں رب بچانتے آئے, جنہوں رب انسان دے ہوئے, دنیا دی کوئی طاقت نیچا نہیں دکھا سکتی. اے لب دے کھرا. حضرات میری طرف دیکھو, جنہی پاؤں دے نشان لبدیاں غارِ سور دے دروازے تے پہنچے. ابو بکر دیاں نظرہ پہیاں, آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم نو عرض کرن لگ پے, اے محبوب جی, اے محبوب جی, اے دشمن لب دے غار دے بوئے تے آگئے نے, تے غار دے دروازے تے آگئے نے. اینا چاہتی مار لئی تے پکڑیا جانا ہے, نظر آ جانا ہے. آقا فرماندے نے, ابو بکر لا تحزن, پریشان نہ ہو, غم نہ کر, ساڑھے نال ساڑھا اللہ ہے, ساڑھے نال ساڑھا اللہ. اللہ پاک نے اپنے محبوب نو بچان دے پروگرام بنائے. ایک کبوتران دے جوڑے نو آڈر کر دیتا ہے, جلدی نال پہنچو تے میرے محبوب غار دے اندر میں غار دے دروازے تے جا کے انڈے اتار دے ہو. غار دے دروازے تے چاڑیاں بوٹیاں اگا دیتیاں, کبوتران نے انڈے اتار دیتے نے. اللہ پاک نے ایک مکڑی نو حکم دیتا ہے, جا کے دروازے تے اس غار دے بوئے تے جالا تن دے. حضرات مکڑی دا جالا, اے مکڑی دا مکان یقیناً سبنا نالو زیادہ بودا تے خستہ تے کمزور مکان. اللہ پاک نے مکڑی نو حکم کر کے جالا تنا کے, کبوترہ نو حکم کر کے انڈے نہ اتارے.
گھونسلا بنایا ہے انج کر کے اپنے نبی نو بچا لیا ہے تے بابا جی شمشان کو نہیں رہا گیا ایتھے بھی بڑا پیارا ترجمہ کر دیندے نے سنیا جے گل دھیان نال صدقے میں جاواں بڑیاں شاناں والیا صدقے میں جاواں بڑیاں حکمتاں والیا کسے اونچا محل کسے قلعہ بنا لیا سبحان اللہ شان رب العالمین بیان ہو رہی ہے وہ چینون جڑا داتا جو چینون مشکل کشا ہے ان دیاں شاناتی عظمتاں حضرت بابا جی شمشان نے موتی پرو دیتے نے سننا درا دھیان صدقے میں جاواں وڈیاں حکمتاں والیا کسے اونچا محل کسے قلعہ بنا لیا تو چالے دے قلعے اندر نبی بچا لیا سمجھنا آوے ہرگز تیری تدبیر دی جو وسندی ڈٹھی جگہ دے پیر دی ایک باری گاج کے کہو سبحان اللہ صدقے میں جاواں بڑیاں حکمتاں والیا کسے اچھا محل کسے قلعہ بنا لیا تو جالے دے قلعے اندر نبی بچا لیا سمجھنا آوے ہرگز تیری تدبیر دی جو وسندی ڈٹھی جگہ دے پیر دی نبی پاک نے اتوار اور سوموار والی ادھی رات نو غار نو چھوڑے ہے تے بابا جی نے بھی ترجمہ کر دیتا ہے ادھی راتی سونے غار نو چھوڑیا ادھی راتی سونے غار نو چھوڑیا کانے والا جالا نال ہتھاں دے توڑیا کبوتراں نو حکم دیتے اڈ جا جوڑیا حرم وچ حمد کرو رب قدیر دی جو وسندی ڈٹھی جگہ دے پیر دی نبی پاک نے انہاں کبوتراں نو دعاواں دتیاں نے اللہ تواڈیاں نسلاں وداوے اللہ تواڈیاں شاناں وداوے جاؤ حرم اندر جا کے ڈیرے لاؤ محدثین آندے نے آج تساں حرم کعبے بیت اللہ جاندے ہو اوتھے کبوتر ہی کبوتر نظر آندے نے مکے اندر ایک چوک ہے جنوں کبوتر چوک کیا جاندا ہے اوتھے لوگ پیسیاں نال دانے خرید کے انہاں نوں دانے تے چوکا پاؤندے نے حضرات مورخین آندے نے اے اوہی کبوتراں دی نسل ہے جن دے متعلق نبی پاک نے دعا کیتی اللہ پاک نے انہاں دی نسلاں قیامت تک آباد کر دتیاں رسول اللہ دعاواں دے کے کبوتراں نال ودا کر رہے نے بابا جی نے ترجمہ کیتا سنیا جے اللہ بداوے تانوں دعا فرمائیے او کہہ دیو سبحان اللہ اور پھر کہو سبحان اللہ اللہ بداوے تانوں دعا فرمائیے نوکری شابش تساں سونی ادائیے ساڈی تواڈی ہن اے تو ہوندی جدائیے ساڈی تواڈی ہن تو ہوندی جدائیے رکھے تو سانو خوش ذات کبیر دی جو وسندی ڈٹھی جگہ دے پیر دی تے بابا جی شمشان نے او کبوتر اڈ پینے بیت اللہ دی طرف اڈ پینے انہاں کبوتراں بول بول کے جڑیاں گلاں کیتیاں بابا جی نے تصور اندر انہاں دا ترجمہ بھی کر دیتا سنا دیا اور ٹلے پہ آگے سنا دیا ذرا گاج کے کہو سبحان اللہ آ گئی ہے جی چلاؤ بٹن دبا دیو جی اللہ پاک تو جزائے خیر دے میں عرض کرنا چاہ اللہ کرے رب رسول اللہ دی سچی محبت نصیب فرما اب پھر کہہ دو ام ہانی رضی اللہ تعالی عنہ حضرت علی دی سکی بہن ہے مکہ فتح ہوئے ہیں ام ہانی رضی اللہ تعالی عنہ دے کول میرے آقا علیہ السلام بیٹھے نے ام ہانی فرما دیا نے نبی پاک دی بائیں جانب سیدہ فاطمہ دوجے پاسے میں بیٹھیاں ایک
لونڈی آئی انہیں کوئی پین والی چیز نبی پاک نے جب برتن پکڑائے ہیں میرے آقا نے برتن بھڑیا بسم اللہ پڑھ کے پینا شروع کر دیتا پی کے کچھ دیر بعد وہ برتن ہانی نو پکڑا دیتا ہانی نے بسم اللہ پڑھی ہے جتھے نبی پاک نے ہونٹ رکھ کے وہ شربت پیتا ہے پانی پیتا ہے نبی پاک دی چچا زاد بہن نے اسے جگہ تے ہونٹ رکھ کے پینا شروع کر دیتا ہے تھوڑی دیر بعد برتن رکھ کے اکھاں گلیاں کر کے کہن لگی سونےو آج میرا روزہ سی لیکن میں نو محبت نے جوش مارے ہیں صرف تو آڈا جھوٹا پین واسطے میں اپنا روزہ توڑ دیتا ہے آئے اتنا پیار اتنی محبت سونے ہو تو آڈا جھوٹا پین واسطے میں روزہ توڑ دیتا ہے اے میں شربت پی لیا میرا روزہ سی آقا فرماندے نے بہنا یہ روزہ کوئی قضا وغیرہ تے نہیں دینی کوئی قضائی تے نہیں سونے ہو ویسے نفلی روزہ رکھیا سی میرے آقا فرماندے نے بہنا گل سن لے یہ نفلی روزہ سی میری محبت اندر توڑ دیتا ہی تے کوئی عرض نہیں کوئی عرض نہیں اللہ کرے رب سانو اے پروگرام جس طرح کے کہہ رہے سے نا قاری عظیم اختر صاحب شانہ بھی سنو تنال عمل بھی کرو نبی پاک دی اتنی اچھی شان ہے صحابہ دا بڑا مقام ہے اللہ کرے باتاں سن کے سمجھ کے اساں عمل کرن والے بن جائیے کہو آمین حضرات میں اس مرشد پاک دی محبت دی گل کر رہے ہیں جن دے نال جانور بھی محبت کری جاندے صحابہ بھی پیار کری جاندے آؤ اس نبی دے لڑ لگ جاؤ دنیا اندر عزت ہے قیامت نو نبی پاک دی شفارش بھی ملے گی حوض کوثر بھی ملے گا اللہ پاک دی عرش دا سایہ بھی ملے گا نبی پاک دعاواں دے کے کبوتراں نو الوداع کر رہے اللہ وداوے تانوں دعا فرمائیے نوکری شابش تساں سونی ادائیے ساڈی تہاڈی ہن ایتھوں ہوندی جدائیے رکھے تسانو خوش ذات کبیر دی جو وسیندی ڈٹھی جگاں دے پیر دی کبوتر بیت اللہ دی طرف اڑ پینے اپنی زبان نال بول کے بولیاں بول دے بابا جی علی محمد سمسام نے تصور اندر جملے لکھ دیتے بیان کر دیتے کبوتر کہہ رہے نے حال زبانویونا ارزاں سنائیاں نے حال زبانویونا ارزاں سنائیاں نے کریو معاف جے کر ہویاں کوتائیاں نے سرور دو عالم ساتھوں خدمتاں کرائیاں نے قسمت اساڈی گئی فلکانو چیر دی جو وسیندی ڈٹھی جگاں دے پیر دی یبتغون فضلا من اللہ ورضوانا رسول اللہ دے جتنے یار ہر یار چاہتا ہے رب راضی ہو جائے آسمان والا داتا راضی ہو جائے حضرت عمر ابن خطاب دی گل سنو عمر کون عمر جس گلی چو گزر جائے شیطان عمر نو ویکھ کے راہ بدل لیندا ہے عمر کون عمر ہے میرے آقا دیاں دعاواں دا نتیجہ بن گیا ہے جدوں عمر آقا دے کول آئے حضرت امیر حمزہ فرماندے عمر آ رہے ہیں آقا فرماندے نے چچا نہ پریشان ہو عمر آ نہیں رہا عمر نو آسمان والا رب لے آ رہا ہے عمر قریب آئے آقا فرماندے نے عمر دا سے کیویں آیا سونےو کلمہ پڑھا لو تہاڈا مرید بننا آیا اسلام قبول کرنا آیا میرے آقا نے موڈے تے ہاتھ رکھ کے جھنجوڑیا فرمایا عمر ادو کتھے سے جدو میرے گلے اندر صافے پاک کے وٹ چاڑے گئے آج آ گیا ہے عمر ادو کتھے سے جدو میری سمیہ دے دو ٹکڑے کر دیتے گئے آج آ گیا ہے عمر ادو کتھے سے جدو میرے یاسر نو شہید کر دیتا گیا میرے بلال تے ظلم کیتے گئے عمر ادو کتھے سے عمر روئی جاندے تے نالے ترلے کری جاندے سونےو
پچھلیاں معاف کر دے ہو ایندا تو چن چن کے کسرائی کٹ دیاں گا کسرائی کٹ دیاں گا تھوڑی دیر گزری کلمہ پڑھ لیا عبادت دا ٹائم ہویا وہ حضرت عمر آندے نے سونیوں کی کرن لگے ہو فرمایا عبادت دی تیاری ارکم دے گھر دے اندر ایتھے نماز پڑھنی ہے حضرت عمر فرماندے نے سونیوں میرے کلمہ پڑھ لین دا کیا فائدہ میرے کلمہ پڑھ لین دے بعد اگر پھر بھی چھپ چھپ کے عبادت کرنی ہے عمر دا اسلام لے آندہ کیا فائدہ آقا فرماندے نے عمر کی چوں میں سونے آج بیت اللہ دے اندر کھلے آن نماز پڑھا گے تلوار پھڑی تے باہر اندر باہر نکل آئے اور مکے والے ہو جنہیں بچے یتیم کرانے نے آ جاؤ عمر دی تلوار فیصلہ کر دے گی جنہیں بیویاں رانڈ کروانیاں نے آ جاؤ عمر دی تلوار فیصلہ کر دے گی دو صفاں بڑھائیاں ایک صف دے اگے امیر حمزہ شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ دوسری صف دے اگے عمر جرار رضی اللہ تعالیٰ عنہ حضرات تلوار پڑی سونے ہو چلو میں اگے لگنا ہوا دینا ہوا کیڑا عمر دی تلوار اندکتا ہے آج میں ٹوٹے کر دیاں گا ایک منٹ لی سوچے آجے میرے پاک پیغمبر صحابہ چھپ چھپ کے عبادتاں کر دے آج عمر اجے ہونے آیا ہے آندہ سونے ہو چلو میں اگے لگنا کسی دی جرت والا رستہ ڈکے آقا تر پہ بیت اللہ نو میرے آقا کتنے راضی ہوئے ہونگے میرے آقا کتنے خوش ہوئے ہونگے حضرت عمر دے فیصلے تے اگے اگے عمر پیچھے پیچھے صحابہ میں صدقے قربان جاوا رسول اللہ فرمان دے عمر رب تینوں جزائے خیر عطا فرمائے ابن خطاب رب تینوں جزائے خیر عطا فرمائے بج کعبے جو حضور نماز پڑھائیے عمر دی آمد تے تبدیلی آئیے پھر کہو میں توڑی جان چھڑا مدنی صاحب دا بیان شروع کروائیے کافی ٹائم لیٹ ہو گیا محبت نہ پیار نہ دو جملے سنو کہو ذرا سبحان اللہ کہہ دیو بھج کعبے جو حضور نماز پڑھائیے بھج کعبے جو حضور نماز پڑھائیے عمر دی آمد تے تبدیلی آئیے عمر دی آمد تے تبدیلی آئیے صحابہ مل کے تے نعرہ لایا ہے خوش میرے آقا آج عمر آیا ہے خوش میرے آقا آج عمر آیا ہے عمر لئی آقا مدنی عمر لئی آقا مدنی دعا فرمائیے عمر دی آمد تے تبدیلی آئیے بج کعبے جو حضور نماز پڑھائیے عمر دی آمد تے تبدیلی آئیے کیتا اعلان عمر جرار میری میرے آقا دا آوے گھروں بار میری میرے آقا دا آوے گھروں بار اسلام لئی عمر نے تلوار اٹھائیے اسلام لئی عمر نے تلوار اٹھائیے عمر دی آمد تے تبدیلی آئیے یبتغون فضلا من اللہ و رضوانا حضرات دل چاہندا سی اگے پھر سیدنا عثمان رضی اللہ تعالیٰ عنہ پھر حضرت علی حیدر کرار رضی اللہ تعالیٰ ترتیب سر میں بات چلاواں لیکن ٹائم کافی ہو چکے ہیں گرمی دی شدت حضرات پھر ان دنوں دے اندر تے پروگرام بڑی اوکھی گل ہے میں انتظامیہ بھائی رانا حفیظ اللہ بھائی عمیر محمدی صاحب سارے دوستاں لئی دل دیا تھا گہرائیاں چونتر دے دل نہ دعا کرنا رب انہاں تے راضی ہو جائے انہاں دے رزق مال تے اللہ پاک برکتاں دے پیارے بھائی خطیب پاکستان محمد الیاس مدنی صاحب دا انشاءاللہ شاندار بیان ہونے والا ہے اللہ پاک انہاں دے علم و عمل اندر برکتاں عطا فرمائے ایک ایک منٹ اللہ پاک قبول فرمائے جیوں دے رہتے پھر ملاقات ہوئے گی 26 ستمبر بروز جمعرات انشاءاللہ الرحمن گول چوک سیدنا عمر فاروق رضی اللہ تعالی عنہ چوک
سمندری شہر دے اندر سالانہ شاف محشر کانفرنس ہے، ملک دے بڑے بڑے نامور علماء انشاءاللہ خطاب کرنگے تے میں ادنا جا طالب علم بھی آ رہے ہیں۔ محترم حاجی مرزا سعود صاحب بار بار اگے بھی کئی مرتبہ دعوت دیتی، ہن جان لگے ہم پھر کہہ کے گئے کہ قاری صاحب تساں ضرور کہنا ہے کہ کانفرنس اندر جتے ملک دے نامور علماء اوتھے تہاڈی بھی حاضری ہونی ہے انشاءاللہ۔ 26 ستمبر میں میں بھی پہنچاں گا، آؤ گے نا انشاءاللہ؟ اللہ پاک میری تہاڈی حاضری قبول فرمائے۔ چودھری سرفراز جٹ صاحب، سلیم درزی صاحب تے رکشے والا او کتے ببلو، یہ سارے او رکشہ پر کے بڑا رکشہ 222 تو قافلہ، اللہ پاک انہاں تے راضی ہو جائے، اللہ پاک قبول فرمائے۔ رانا مہران صاحب دے والدین دے اللہ پاک درجات بلند فرمائے۔ سارے دوستاں واسطے دعا، اللہ پاک برکتاں عطا فرمائے۔ مولانا حفیظ الرحمان صاحب، پوری ٹیم تے اللہ پاک راضی ہو جائے، اللہ پاک آج دی اس کانفرنس کو قبول فرمائے۔ آمین وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔ جزاک اللہ خیر۔ یہ تھے مقرر شعلہ بیان واعظ خوشلغان للکار شہین حضرت مولانا قاری محمد اسماعیل عتیق صاحب، جو کہ سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ کی شان اور عظمت کے حوالے سے گفتگو فرما رہے تھے، اور انہوں نے تو آج ماشاءاللہ سیرت النبی بھی بیان کر دی اور سیرت صحابہ بھی، اور صحابہ اکرام رضوان اللہ علیہ مجمعین کا ایمان بھی بیان فرما دیا۔ اللہ رب العالمین قبول فرمائے۔